الحمد للہ یا رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَقُلْ رَبِّ أَدْخِلْنِي مُدْخَلَ صِدْقٍ وَأَخْرِجْنِي مُخْرَجَ صِدْقٍ وَاجْعَلْ لِي مِن لَّدُنكَ سُلْطَانًا نَصِيرًا آمنت باللہ صدق اللہ مولانا العظیم یا صاحب الجمال و یا سید البشر من وجہک المنیر لقد نبیر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کسارا پیر کامل کاملارا رہنما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکہ یا مل کے درود پاک الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ حضرات مکرم قابل قدر دوستو واجب الاحترام نوجوانوں بزرگوں بچوں خالق کائنات نے فرمایا اللہ رب العزت نے فرمایا رب ذوالجلال نے لا ریب کتاب اندر منبع نور و ہدایت کتاب اندر سچی تے سچی کتاب اندر فرمایا وَقُلْ رَبِّ أَدْخِلْنِي مُدْخَلَ صِدْقٍ وَأَخْرِجْنِي مُخْرَجَ صِدْقٍ وَاجْعَلْ لِي مِن لَّدُنكَ سُلْطَانًا نَصِيرًا مائک دی آواز کھولو مائک دی گین محبوبہ اعلان کر دے بلکہ پچھلے جمعۃ المبارک تے میں تفصیل نال اس آیا مبارکہ تے بات کر رہا سا کہ محبوبہ انج منگیا کر وَقُلْ رَبِّ أَدْخِلْنِي مُدْخَلَ صِدْقٍ سونیاں جے میں داخل کرتے صدق نال
جی ایس مکے چوں لے کے جانا ہے تے صدق نال وجعل لی من لدنکا سلطان نصیرہ، اور میں نو زبردست سلطان، زبردست نصیر عطا کر دے، نصرت نہیں نصیر عطا کر دے، مددگار عطا کر دے۔ اور ایدتے بڑی تفصیل نال بات ہوئی، اور ہجرت مدینہ دا جڑا ایک ایک لمحہ سی، انہاں لمحات تے اصلاحی پہلو نال میں پچھلے جمعہ المبارک تے بہت سارے پہلو اصلاحی معاشرے واسطے، سوسائٹی واسطے، لوگاں واسطے، انہاں دے مختلف جہتانوں اینگلز نو مختلف ڈائریکشن نو ہائٹ آئٹ کر رہا ساں کہ دے وچوں اے سبق ملدا ہے، اے سبق ملدا ہے۔ حضرات مکرم، اگر دلچسپی واسطے انہوں کسے نو پڑھنا ہوئے ایک واقعہ یا قصہ تے پھر اکھاں بند کر کے عام آدمی صرف دلچسپی دا سامان سمجھ کے پڑھ سکتا ہے۔ اگر اصلاح دی غرض نال اس ہجرت مدینہ نو ویکھیا جاوے تے ایک طرف تے تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم دی استقبال دا مدینہ شریف جڑا پہلو نکلدا ہے وہ نمایاں ہے، اور دوسری طرف حضور علیہ السلام دی جنہ نے رستے وچ نوکری دیتی ہے نا، جنہ نے میرے مدنی مکی عربی ماہی ڈھولن دی جنہ رستے وچ نوکری دیتی ہے، وہ پہرے داری ہوئے، وہ چوکی داری ہوئے، جان نثاری ہوئے، یا حضور نال وفاداری ہوئے، جس رنگے چا جننے نوکری دیتی ہے نا، اس نوکری دا انہوں بے مثال بے نظیر اللہ نے بدلہ عطا فرمایا، حتیٰ کہ اس غار سور اندر، پچھلے جمعہ المبارک تے جتھے میں بات چھوڑی سی، اس غار سور اندر تیرا تے میرا نبی حضور علیہ السلام جدو تشریف فرما ہوئے، میں بات کر رہا سا کہ ایک سپ آیا، اس نے تے سوراخ کڈے، میرے آقا علیہ السلام دے دیدار واسطے سسکن والا تڑپن والا جدو غار دے اندر آ گیا، ایک روایت چاندہ ہے کہ حضور علیہ السلام نے اپنا لعاب دہن لایا تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا وہ جڑا زہر سی نا، اس زہر دا تریاک آپ دا لعاب دہن بن گیا، لعاب دہن لایا، او دا سپ دا جڑا زہر سی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی اڈی وچ پاؤں وچ وہ دور ہو گیا۔ لیکن صاحب تاج القصص نے ایک بڑی مزے دی گل لکھی کہ جدو حضرت ابوبکر صدیق میرے مصطفیٰ کریم دے دیدار تو مشرف ہو رہے سی تے سپ نے جدو ڈنگ لیا تے حضور نے فرمایا صلی اللہ علیہ وسلم کہ ابوبکر ذرا پاؤں اٹھا لے، سرکار تو آڑے کول آ جائے گا سپ۔ پاؤں اٹھایا تے سپ اندر آ گیا، رب کائنات نے فرمایا جبریل جا میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے کول ٹر جا تے جا کے میرے محبوب نو کہا کہ تخلیق آدم تو 4000 سال پہلے، ہائے ہائے ہائے، تخلیق آدم تو 4000 سال پہلے تیرے اس زہر دے تریاک واسطے اسی ایک سفید مروارید دا پیالہ تیار کر کے اس غار دے ایک پتھر وچ چھپا رکھے آ ہائے ہائے ہائے، ایک سفید مروارید دا پیالہ تیرے اس زہر دے تریاک واسطے بنا کے شربت تیار کر کے ایک پیالہ اس غار دے پتھر چی، میں نہیں گل کردہ، صاحب تاج القصص نے لکھیا، بڑی عجیب بات لکھی، امام الانبیاء مدینے دے تاجدار غار دے اندر تشریف فرمانے، حضرت ابوبکر صدیق میرے نبی دے نال نے، امام الانبیاء نے جدو حضرت ابوبکر صدیق وال ویکھے، ابوبکر صدیق جدو پریشان نے پیروندے نے عرض کیتی صدقے جاواں مدینے دیا تاجدارو، امام الانبیاء سونیا مدینے دیا تاجدارو، کسے موزی جانور نے ڈنگ لے، تیرے تے میرے نبی نے فرمایا پیر چک لے، سپ اندر آ گیا، ادھر جبریل میرے نبی دی بارگاہ اندر آ گئے، یا رسول اللہ یا حبیب اللہ، مدینے دیا تاجدار آدم دی تخلیق تو 4000 سال پہلے
سفید مرواری دو ایک پیالہ تیار کر کے رب کائنات نے غار دے ایک پتھر اندر چھپا دیتے پتھر پھٹے آتے وچوں پیالہ نمودار ہو گیا او دے اندر جڑا مشروب ہے نو او دے اندر جڑا شربت ہے نو او انج کہہ لو کہ شہد نالو مٹھائے تے دودھ نالو زیادہ سفید ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں انہوں نوش فرمایا تے زہر سارے دا سارا زائل ہو گیا ایتھوں تک تے علامہ نے تاج القصص اندر گل لکھی میں تیری اصلاح کردہ چلوں اس واقعہ وچوں بات کڑی اخذ ہوئی ہے صدقے جاؤں جنہ نے میرے نبی دی نوکری دیتی ہے جنہ میرے نبی تو جان نثار کیتی ہے جیسا ابو بکر صدیق نے میرے نبی تو جان نچھاور کیتی ہے اوے میرے نبی دے وفاداران دی شان ہے وے میرے نبی دے جان نثاران دی شان ہے وے جڑا میرے نبی دی نوکری دیندہ ہے رستے وچ اللہ والوں مشروبات دیاں سبیلاں استقبال کر دیاں نے ربیع الاول شریف آ رہے ہیں میرے نبی دے استقبال واسطے چراغاں کرو گے بنیریاں تے چراغاں کرو گے چھتاں تے لائٹنگ لاؤ گے مرچاں لاؤ گے نبی دے استقبال واسطے صبح صبح فجر ویلے محافل میلاد النبی دا انعقاد کرنے والے ہو میرے مصطفیٰ کریم دے استقبال واسطے اپنیاں گلیاں سجان والے ہو بازار سجان والے ہو گلی محلے ڈیکوریٹ کرنے والے ہو جن ہے تے سارے میرے نبی دی نوکری ہے نا بولو ہے تے میرے نبی دی جے کوئی نعت پڑھدا ہے نبی دی نوکری دیندا ہے جے کوئی خطاب کردا ہے نبی دی نوکری دیندا ہے جے کوئی یار نماز اندر درود و سلام پڑھدا ہے میرے نبی دی نوکری دیندا ہے میں صدقے جاواں غار دے اندر حضرت ابو بکر صدیق نے میرے نبی دی نوکری دتی ہے نا اس نوکری دا صلائے ملے آئے کہ خالق کائنات نے لوگاں واسطے ایک پوائنٹ آؤٹ کر دیتا کہ جیڑا جیڑا نوکری نبی دی دے وے گا تے نوکری قبول بھی ہوئے گی تے رستے وچ اللہ والوں شربت دیاں سبیلاں دا اعلان بھی کیتا جائے گا شربت دیاں سبیلاں مشروبات رستے وچ پلکاں بچھا کے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے رستے دے اندر مشروبات پلکاں بچھا کے کھلوتے نے ادھر میرے نبی امام الانبیاء مدینے دے تاجدار جدوں غار دے اندر جلوہ گر نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے شربت جدوں نوش فرمایا تے غار دے اندر شربت پین دے نال ایک اور مسئلہ حل ہویا حجابات چک دیتے گئے اکھاں تو پردہ چکی ہے نا تے پھر غوث اعظم سرکار بن دے نے اکھاں دا پردہ بشری تقاضے ختم ہو جانا تے زمین تے بہ کے لوہے محفوظ دیاں خبراں اللہ دے نیک بندے رکھ دے نے پاکستان وچ بیٹھ کے جنت دیاں خبراں پھر اللہ دے نیک بندے دیندے نے پر وہ پردہ چکیا ہو تو جاندا جد روحانیت دی بارش ہون لگ پے انوار و تجلیات دی بارش ہون لگ پوے انوار و تجلیات دی رم جھم ساون دی چڑھی لگ جائے چھم چھم جدوں انوار و تجلیات می وسدا ہے ابو بکر صدیق دی گودی وچ سرکار جدوں لیٹھے سی تے صدیق اکبر ہی دس سکدے نے نا ایت ابو بکر صدیق ہی دس سکدے نے نا غار دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جدو شربت پیتا نو پیالہ پیتا نو ان جدو پردہ چکیا گئے حجابات چکے گئے اگلی گل سن لا جدو حجابات چکے گئے تے ویکھیا غار دیو نکرے ایک دریا پیا بہندا حجابات پردہ چکیا گیا غار نکی جئی غار جس غار نو غارے سو رکھیا جاندا ہے او سامنے ایک دریا نظر پیا آندا ہے دریا دے اندر کشتی تے کشتی چلان والا کشتی پیا چلاندہ ہے حضرت ابو بکر صدیق نو ہاتھ بن کے عرض کردہ سونیاں اگر پریشان ہے تے آتے نو اے دریا پار کروانو تے دریا دے دوجے پاسے سامنے جڑا باغ ہے نا اس باغ چلے جانو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جس ویلے نظر جو ماری اے گل بھی صاحب تاج القصص نے لکھی ہے سامنے بڑا حسین باغ ہے بڑا جمیل باغ ہے حسن و جمال جمال دا اظہار پیا ہوندا ہے اے فرشتہ ہے اس دریا دے اندر اس کشتی دے اندر بیٹھن والا او دے حسن وال توجہ پیا کراندا ہے آ تینوں دار دریا پار کروانو آ تینوں اس باغ اندر لے جانو صدقے جاواں ابو بکر صدیق نے انکار کر کے اس کشتی دے اندر بیٹھن والے ملا تے گل واضح کر دیتی کہ تو مینوں اس باغ دے حسن وال متوجہ
پیا کرنا ہے، اس باغ دے جمال وال میری توجہ پیا دلانا ہے۔ تینوں نہیں پتا میرے کول میرا مصطفیٰ تشریف فرمائے، امام الانبیاء تشریف فرمائے، مدینے دا چن تشریف فرمائے۔ ابو بکر صدیق فرماندے نے جیتے مصطفیٰ دا حسن ویکھیا ہوئے، مصطفیٰ دا جمال ویکھیا ہوئے، اور کتھے مصطفیٰ دا حسن ہے، کتھے اس باغ دا حسن ہے، کتھے میرے یار دا جمال ہے، کتھے اس باغ دا جمال ہے۔ اس باغ نو میرے نبی دے حسن نال کی سروکار ہوئے، ایدہ کی تقابل ہوئے۔ حضرت ابو بکر صدیق نے انکار کر کے تے جاگتے واضح کر دیتا کہ ابو بکر دی یاری ہے وے، ابو بکر دی وفاداری ہے وے، میرے نبی نال پیار ہے وے۔ فرمایا اس باغ دے حسن میں نبی دے قدمہ تو وار چھڑنا وا، اس وار دے حسن اس حسن نو باغ دے حسن نو نبی دے قدمہ تو نچھاور کر دے وے، انہوں ابو بکر صدیق کہن دے نے۔ بولو تو صحیح، انہوں ابو بکر انہوں غار چو باہر نکلے نا جس ویلے، اس غار دے دروازے تے ایک کبوتری نے انڈا بھی دیتا سی، ایک اودا بھی تے عشق ہے سی نا، اودا بھی تے عشق ہے سی نا۔ غار دے دروازے تے ایک جوڑا کبوتران دا آیا مکڑی دے جالے دے اندر انڈا جس ویلے کبوتری نے دیتا مشرک آئے، او نہ اندر غار دے نظر مارن دی کوشش کی تھی، نہ آکھیا کبوتری انڈا دیتا ہوئے۔ جدو کبوتری انڈا دیتا او بھی تے میرے نبی دی نوکری پئی دین دیئے نا، او بھی تے میرے نبی دی چوکیداری پئی کر دیئے، او بھی تے میرے مصطفیٰ دی نگہبانی واسطے او کبوتری انڈا پئی دین دیئے۔ جدو انڈا دے دیتا تے میرے نبی دی نوکری دے کے اپنی استطاعت دے مطابق جدوں وہ فارغ ہو گئی انڈے دے اتے بیٹھ جاندی ہے۔ آن والیاں یا کے ویکھیا غار دے اندروں نہ آکھیا جے نبی ہوندے تے کبوتری انڈا دیتا ہے، اینے عرصے دا لگدا ہے آن والا بندہ کوئی 1-2-3 دن دے وچ اس غار اندر نہیں جا سکدا۔ جدوں کبوتری اپنی نوکری دیتی نا، میرے مصطفیٰ نے اس کبوتری واسطے دعا فرمائی، دعا فرمائی۔ اور میرے نبی دی دعا دا صدقہ ہے وے، میرے نبی دی اس نوکری دیاں برکتائیں ملیاں، اس کبوتری دی نسل لگے چلی۔ حرم شریف اندر جننے کبوتر نے علماء لکھ دینے لوگوں، وہ سارے اسے جوڑے دی نسل وچوں نے تے برکتاں کی نصیب ہویاں۔ میرے نبی دی نوکری وچوں فیوز و برکات کی ملے کہ یارو نہ اونا دا کوئی شکار کرے، نہ کوئی اونا نو ذبح کرے، تے نہ کوئی اونا والا اینج انگلی بھی کرے، انگلی دی بھی اجازت نہیں، اونا نو پکڑن دی بھی اجازت نہیں، اونا دے شکار دی بھی اجازت نہیں۔ او ذبح دی تکلیف تو بھی بچ گئے، شکار دی تکلیف تو بھی بچ گئے، پکڑے جان دی تکلیف تو بھی بچ گئے۔ اوے جیڑا میرے نبی دی نوکری کردہ ہے، میرے مصطفیٰ دی دعا دا صدقہ، اس نوکری دا صدقہ ہے، اونا دا کوئی وال بھی ونگا نہیں کر سکتا، اونا دا کوئی اونا دا کوئی وال بھی ونگا نہیں کر سکتا۔ یہ نوکری میرے نبی دی پاویں مکڑی دے وے، پاویں میرے نبی دی نوکری یار اوتھے آن والی کبوتری دے وے، پاویں میرے نبی دی نوکری یار حضرت ابو بکر صدیق دے وے، میرے خطاب دا حاصل لے وے، میرے نبی واسطے ربیع الاول دے جلسے سجان والے ہو، میرے نبی واسطے استقبال دیاں تیاریاں کرنے والے ہو، میرے نبی واسطے لائٹنگ کرنے والے ہو، میرے نبی واسطے بڑیاں بڑیاں محفل دا انعقاد کرنے والے ہو۔ اے ساری میرے نبی دی نوکری ہے، راتاں نبی دی نوکری وچ گزاریا کرو، دن بھی نبی دی نوکری وچ گزاریا کرو، دن بھی نبی دی نوکری وچ راتاں بھی نبی دی نوکری وچ گزاریا کرو۔ ہن میرے آقا علیہ الصلوۃ والسلام جدو غار چوں باہر تشریف لے، ایتھوں تک تے سپ اپنی نوکری دیتی، مکڑی اپنی نوکری دیتی، صدقے جاواں قدرت دے میدان اندر نوکریاں دیاں لینا لگیاں ہویاں نے، کتے تے ابابیل نوکریاں دیندے نے، کتے نمرودی لشکر اندر مچھر نو سپاہ سالاری پئی ملدی۔ ہائے
ہائے ہائے او دے سپاہ سالاراں تو صدقے جاواں او دی طاقت دے اظہار تو صدقے جاواں او دی قدرت دے اعلان تو صدقے جاواں نمرودی لشکر واسطے ایک مچھر نو سپاہ سالار بنان والے آؤ سونیاں جدو کعبۃ اللہ دی واری آوے ابابیلاں تو حفاظت کروان والے آؤ میرے مصطفیٰ دی نوکری واسطے مکڑی تو جالا تنوان والے آؤ کدی اس مکڑی دے نال کبوتری تو میرے مصطفیٰ دی خدمت کروان والے آؤ صدقے جاواں ہر کوئی اپنی اپنی بساط دے مطابق نوکری پیا دین دے جدو میرے نبی غار چو باہر نکلے ابو بکر صدیق میرے نال نے فرمایا ابو بکر غار والی گل جیڑی ہے او تو آپ ہی دسیں گا یا میں مصطفیٰ تیرے نال گل کر لواں او کیڑیاں گلاں نے غار دے اندر او کیڑے پردے نے غار دے اندر جڑے حضرت ابو بکر صدیق دی اکھاں تو چکے گئے او جڑے راز منکشف ہو گئے جڑے آغوش نبوت اندر ابو بکر نے لیٹ کے جلوے ویکھے نے جڑے رنگ ابو بکر نے ویکھے نے جڑے جلوے ابو بکر صدیق نے ویکھے نے رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ عنہ ابو بکر صدیق میرے نبی دا یار بھی ہے میرے نبی دا وفادار بھی ہے تے میرے نبی دا جان نثار بھی ہے عرض کردہ ہے مدینے دیا تاجدارا ہن میں کی بولنا ہے سرکار تسی آپ پہ فرمان جاری کر دیو میرے نبی فرمان دینے غار اندر آؤ جڑا دریا ویکھیا سی نو فرمایا او حوض کوثر سی او دے وچ جڑی کشتی والا سی جنت دا رضوان سی تے فرمایا دریا تو پار جڑا باغ نظر آندا سی فرمایا او جنت سی جویں ادریس پیغمبر جنت اندر گئے نے کہ تو ہاں کر دیندا تے فرشتہ تینوں جنت اندر چک کے لے جاندا ہائے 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 جڑے لوگ میرے مصطفیٰ دی نوکری دیندے نے جنت پلکاں انہاں دیاں رستے وچ بچھا دیندی ہے میں گل سمجھانا چاہنا میرے نبی دی جڑا بندہ نوکری دیندا ہے جڑا میرے نبی دی نوکری دیندا ہے حضرات مکرم رات دن میرے نبی دی نوکری وچ لگے رہو بس رات دن اپنے بچیاں نو میرے مصطفیٰ دے دین دی نوکری واسطے وقف کر دیو اپنا ایک ایک سا میرے مصطفیٰ دی نوکری واسطے وقف کر دیو تیرا اٹھنا شریعت مصطفیٰ دے مطابق ہو جائے تیرا بیٹھنا شریعت مصطفیٰ دے مطابق ہو جائے تیری ایک ایک گھڑی میرے نبی دے رنگ وچ رنگی جائے تیرا لبادہ میرے مصطفیٰ ورگا ہو جائے جدو اٹھ دیاں بیٹھ دیاں میرے نبی تے درود و سلام دیاں پھل پتیاں نچھاور کریں گا کدی میرے مصطفیٰ دے میلاد دے رنگج نبی دی نوکری دیویں گا کدی نعت مصطفیٰ پڑھن دے رنگج میرے نبی دی نوکری دیویں گا کدی یار اٹھ دیاں کدی پیندیاں کدی بچیاں نو مدارس اندر ایڈمٹ کروا کے اوتھے میرے نبی دی نوکری دا اعلان کرے گا کدی تیرے چہرے دی داڑھی میرے نبی دی نوکری دا اعلان کرے گی تیرا لباس میرے نبی دی نوکری دا اعلان کرے گا تیری ہر ادا میرے نبی دی نوکری دی اعلان کرے گی میرے نبی دا عکس تیرے چہرے تو نظر آئے تیرے لباس تو نظر آئے تیرے کردار تو نظر آئے تیری رفتار تو نظر آئے تیری سیرت میرے نبی دی سیرت وچ رنگی جاوے نبی جدو غار وچوں باہر نکلے تے میرے آقا فرمایا ابو بکر صدیق او تے جنت دا باغ سی لوگو پتہ لگ گیا جڑا میرے نبی دی نوکری دیندا ہے رستے وچ جنت پلکاں بچھا کے سراپا انتظار ہوندی ہے کہندی ہے سونے آیا جا سی تیرے انتظار اندر پر ابو بکر صدیق نو باغ کیویں اٹریکٹ کر سکدا ہے جن نے جمال مصطفیٰ نو آبزرو کیتا ہوئے جن نے محبوب دی ادا ویکھی ہوئے جن نے جمال مصطفیٰ دا مشاہدہ کیتا ہوئے حضرت ابو بکر صدیق دا دی کوئی رنگ دو صدقہ دیدار کے منگتوں کا بھلا ہو ہاں دو صدقہ دیدار کے منگتوں کا بھلا ہو میرے نال مل کے پڑھو نبی دی نوکری دینی ہے میرا موضوع بھی ہے یہ سجے کھبے ویکھنا بند کر کے ذرا میرے والا پورا دھیان کر کے توجہ کر کے ایک باری میرے نبی دی نوکری وچ سارے شریک ہو جائیے دو صدقہ دیدار کے منگتوں کا بھلا ہو دو صدقہ دیدار
دیدار کے منگتوں کا بھلا ہو. اجے آواز پوری طرح نہیں آئی. وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرًّا مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ. تو صدقہ دیدار کے منگتوں کا بھلا ہو. ایتے بڑا سوکھا ہے نا منگتوں کا بھلا ہو. اسی سارے نبی دے منگتے ہوں. میں چاہنا نبی دے نوکر بن کے نبی دے خادم بن کے اپنے محبوب مٹھل منٹھار دی سناخانی کر لئیے تے رال کے کر لئیے ایک رنگ بن جائے. دو صدقہ دیدار کے منگتوں کا بھلا ہو. دو صدقہ دیدار کے منگتوں کا بھلا ہو. دو صدقہ دیدار کے منگتوں کا بھلا ہو. منگتوں کا بھلا ہو. منگتوں کا بھلا ہو. جائیے سرکار کے منگتوں کا بھلا ہو. پڑھو پڑھو. آ جائیے سرکار کے منگتوں کا بھلا ہو. میں دعا کرنا جڑا جڑا آج پڑھ لوے میرے نبی دی نوکری دے وے کار جاوے راتی آنکھ لگے مدینے دا چن نظر آ جائے. آ جائیے سرکار کے منگتوں کا بھلا ہو. آ جائیے بھلا ہو. ہر وقت کھلا رہتا ہے دیدار کی خاطر. دیدار کی خاطر. دیدار کی خاطر. سرکار کا دربار کے منگتوں کا بھلا ہو. سرکار کا دربار کے منگتوں کا بھلا ہو. آجا یہ سرکار کے منگتوں. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے جدو غار چو باہر آئے میرے نبی امام الانبیاء مدینے دے تاجدار دے نال نال نے رستے وچ پھر ایک ایسی جگہ بھی آ گئی. حضرت ابو بکر صدیق عرض کردے نے یا رسول اللہ یا حبیب اللہ مدینے دے تاجدارا اے پتھر دا سایہ ہے اس سائے تھلے تسی آرام فرماؤ. میں ذرا سجے کھبے ویکھنا وا سونیا وفادار جو کولے جان نثار جو کولے تہاڈا یار جو کولے پکا وفادار جو کولے جان نثار کولے. میرے لفظ عمل توجہ دے. میں نو عادت نہیں ہے اینج سٹیٹ فارورڈ گال کرن دی. میرے نبی دا جان نثار ہے. میرے نبی دا وفادار ہے. میرے نبی دا پکا پیار کرن والو. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ عرض کردے نے مدینے دے تاجدارو ایتھے تسی آرام فرما میں ویکھنا سجے کھبے کوئی چیز ایسی مل جے تے کملی والیو. مدینے دے تاجدارا میں پیش کرنا. پھر جدو تھوڑی دیر گزری ایک آجڑی قریب آئو. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جس ویلے دودھ شریف میرے آقا دی بارگاہ اندر پیش کیتا میرے آقا نے دودھ نوش کر لے. دودھ نوش کرن تو بعد میرے نبی جدوں یار مدینے دے قریب پہ جاندے نے رستے وچ ایک ایسا مقام آیا. سراقہ اپنے قبیلے دا سردار مکے چو چلیا میرے نبی نو گرفتار کرنے واسطے حتیٰ کہ مدینے دے قریب میرے آقا دی جدوں سواری پہنچن والی ہو گئی میرے نبی دے بالکل قریب پہ جاندا ہے. جدوں ایک دو گز دا فاصلہ رہ گیا ایک دو نیزیاں دا فاصلہ رہ گیا انہیں ویکھیا انہیں سنیا کنا تک قرآن دی آواز پئی آندی ہے. سنیا کنا تک قرآن دی آواز پئی آندی ہے. قرآن پڑھیا جا رہے میرے نبی بڑی بے نیازی نال بڑی انج کہہ لو کوئی پرواہ نہیں ہے پچھوں کوئی دشمن آ جائے گا کسے طریقے نال کوئی مسئلہ ہو جائے گا. قرآن پہ پڑھ دینے جدو قرآن دی تلاوت پہ کر دینے حتیٰ کہ سراقہ دیا کنا تک میرے نبی دے قرآن پڑھن دی تلاوت دی آواز آن لگ پئی. حضرت ابو بکر صدیق پیچھے مڑ مڑ کے ویکھ دینے عرض کر دینے صدقے جامو یا رسول اللہ یا حبیب اللہ پیچھے
کوئی دشمن پہنچ آیا ہے میرے نبی نے پیچھے جو مڑ کے ویکھیا نا سوراقا دے گھوڑے دیاں چویں لتاں زمین اندر گڈیاں جاندیاں نے ہاتھ بن کے عرض کردہ کہندا سونےو میں تہاڈے تو معافی منگنا وا پر ایک گل کملی والے میں ہنے ایتھوں پیچھے مڑ جاواں گا رستے وچ جیڑا بندہ آوے گا اونوں پیچھے موڑدا جاواں گا آکھاں گا اگے مصطفیٰ مینوں کتے نظر نہیں آئے آقا جی مینوں پتہ ہے تہاڈی بددعا نال میرے گھوڑے دیاں لتاں زمین اندر چلیاں گئیاں نے تسی نظر کرو گے تے گھوڑے دیاں لتاں نوں زمین چھڑ دے گی تے میں ایتھوں آزاد ہو جاواں گا ان سوراقا دیاں گھوڑے دیاں لتاں جدو زمین چو باہر آئیاں نا میرے آقا علیہ السلام نو عرض کردہ میں جدو یہ واقعہ پڑھیا نا مارج النبوت دے اندر ملا معین کاشفی رحمت اللہ علیہ نے بڑا رنگ پڑھیا لکھن والے نے کمال لکھے ہے تے پڑھن والا جدو محبت دا چشمہ لا کے پڑھے نا پڑھدیاں آنسوان دی لوگو رم جھم لگ جاندی ہے اتھروان دی چڑی لگ جاندی ہے میرے آقا نو عرض کردہ یا رسول اللہ یا حبیب اللہ مدینے دیا تاجدارو میں نور بصیرت نال پیا تکناواں کہ تیری نبوت دا چنڈا پوری جگ وچ پیا لہراندا ہے سوراقا اجے کلمہ نہیں پڑھے ہو میرے نبی دا ایمان نہیں لیاندہ اجے اسلام قبول نہیں کیتا کہندہ میں نور بصیرت نال پیا تکناواں مدینے دیا تاجدارا تیری نبوت دا پرچم جیڑا ہے شرکتا غرب لہرائے گا سونیا تینوں بڑا عروج نصیب ہوئے گا تینوں بڑا شباب نصیب ہوئے گا کہندہ میں چاہنا ہوا میں نے ایک عہد نامہ لکھ دے سونیا جدو تیری نبوت دا پرچم لہرا رہا ہوئے تیری عزت و جلال چار سور رنگ بکھیر رہی ہوئے پوری دنیا اندر لا الہ الا اللہ محمد رسول اللہ دے جلوے بکھر رہے ہوں او تو سونیا جدو میں تیرے تلویاں دے قریب آواں تے عہد نامہ تینوں وکھا کے کلمہ پڑھ کے تیرے تو جان نچھاور کرن دی ڈگری مل جائے گی جان نچھاور کرن دا سرٹیفکیٹ مل جائے گا امام الانبیاء مدینے دا تاجدار تیرا تے میرا نبی صدقے جاواں میرے آقا علیہ السلام نے فرمایا عامر بن فہیرہ آجا میرے قریب آجو چمڑے دا ٹکڑا لائے جدو چمڑے دا ٹکڑا آ گیا میرے آقا علیہ السلام نے عہد نامہ جدو اس نو آن والے سوراقا نو دیتا نا ہن سوراقا پیچھا پیا مڑدا ہے میں تھوڑا جا پیچھے تینوں لے جانا یار اے سوراقا کون ہے اے سوراقا قبیلے دا سردار ہے اپنے قبیلے دا سردار جدو مکہ فتح ہو گیا اے تے ہجرت مدینہ دی گالے نا مکہ فتح ہو گیا جدو ہر پاسے میرے مصطفیٰ دی میرے آقا دی نبوت دے پرچم لہران لگ پے لا الہ الا اللہ دا اعلان ہون لگ پے محمد رسول اللہ دا اعلان ہون لگ پے مکہ فتح ہون تو بعد غزوہ حنین تو میرے نبی واپس پے ہوندے نے تے مقام جہرانہ تے تیرے تے میرے نبی نے جدو پڑھاؤ کیتا نا اوتھے اے سوراقا عہد نامہ امان نامہ لے کے میرے آقا دی بارگاہ وچ آ جاندا ہے کہندا آقا جی میں اوہی سوراقا واں جڑا مدینے دے قریب تہاڈے پیچھے آ گیا سا میرے نبی فرمایا اج وفا نبھان دا دن ہے آجا میرے قریب تینوں امان نامہ دے دتا گیا ہے فرمایا آجا میرے قریب تینوں امان نامہ دے دیتا گیا ہے میرے آقا علیہ السلام دے قریب جس ویلے آ گیا نا سوراقا اے سوراقا ہے جنہوں کلمے دی دولت ملی میں تینوں دسنا چاہنا ایتھے مدینے دے قریب میرے آقا نو اریسٹ کرنے واسطے تو پیچھے پہنچ گیا کہندا یا رسول اللہ یا حبیب اللہ امان نامہ لکھ دیو میرے نبی نے امان نامہ لکھ دیتا پھر جملہ دین لگا ما یار لوگو سن لو جڑا میرے نبی دی نوکری دیندا ہے پاویں کافر ہووے حضور دی نوکری دین والا ادو تک سوراقا مسلمان نہیں سی ہویا بولو بولو ادو تک مسلمان نہیں سی ہویا اجے میرے نبی تے ایمان نہیں سی لیاندہ پاویں ہووے کافر
اجے کلمہ نہ پڑھیا ہوئے تے نوکری کنی دیتی ہے کہندا ہے آقا جی مدینے ال پہ جاندے ہو رستے وچ میرے مویشی میرے آجڑی بکریاں پہ چراندے ہونگے انہاں وچوں جیدا دل کرے تسی جیڑا مردی مویشی خدمت واسطے نال لے جایا جے جیڑا مال منگو میں مال دین لی حاضر ہوں میرے آقا نے فرمایا نہ مینوں مال چاہیدہ تیرے تو نہ مینوں تیرے تو مویشی چاہیدے نے نہ تیرے کلو کوئی اور چیز چاہیدے ہاتھ بن کے میرے نبی اگے جدو کھلوتا ہوئے گا میرے آقا فرمایا تو بس اینا ہی کام کرنا ہے تو بس اینی نوکری دینی ہے ربیع الاول دے میلاد منان والے ہو ٹھنڈیاں راتانو لائٹنگ کرن والے ہو محفلاں اندر بے بہا پیسہ خرچ کرن والے ہو میرے نبی دا استقبال کرن والے ہو نبی دی نوکری دین والے ہو اے تے پوری پوری رات دی نوکری ہے تے نوکری بھی کلمہ پڑھ کے پھر بعد وچ دین والی ہے اے تے کلمہ پڑھ کے اسی نوکری پہ دین دے آنا اس نوکری دی گال سن لا جڑی سوراقہ نے دیتی ہے اجے کلمہ بھی نہیں پڑھیا اجے او کافر پیشاں مڑیا میرے نبی فرمایا نہ تیرے تو بکریاں چاہی دیاں نے نہ رستے وچ تیرے مویشی چاہی دینے بس جدو تو پچھے جاویں گا نا میں تیرے کلو اے توقع رکھنا ماں جیڑا بندہ آوے انہوں پچھے موڑی جائیں انہوں اگے نایان دیویں جیڑا اینی نوکری دیندہ ہے بس لوکانو پچھے موڑ دا ہے کلمہ میں پڑھن والا نہیں او دی نوکری اللہ دے ہاں اینی قبولیت درجہ رکھ دیئے اینا درجہ رکھ دیئے اینا درجہ رکھ دیئے اللہ او دے بدلے وچ اسلام دی دولتوں مالا مال سوراقہ نو پیا کردہ ہے تے جیڑا کلمہ بھی پڑھدا ہوئے تے پھر نبی دی نوکری دین دائیو بے میلاد جلسے منان دائیو بے لائٹنگ کر دائیو بے رات درود و سلام دیاں پھول پتیاں نچھاور کر دائیو بے پھر او دی نوکری اللہ دے ہاں کنا درجہ رکھ دی ہوئے ہن سوراقہ پیچھے پیا جاندا ہے نالے لوکاں نو پیا موڑدا کہندا لوگو میں اگے چکر لا کے آ گیا امام الانبیاء مینوں اگے نظر نہیں آئے ہن سوراقہ پیچھے پیا موڑدا ہے میرے نبی مدینے دی طرف پہ جاندے نے امام الانبیاء تو صدقے جاواں جس ویلے یار معبد دی چگی دے کولوں میرے نبی دی سواری گزری معبد دی چگی کولوں میرے نبی دی سواری گزری معبد دی کٹیا کولوں میرے آقا دا جدو گزر جو ہویا امام الانبیاء نے ویکھیا اس کلی دے اندر بی بی جڑی بیٹھی ہے فرمایا بی بی پین واسطے دودھ مل جائے گا کوئی کھان والی چیز مل جائے گی معبد کہندی ہے میں صدقے جاواں پر ایک کوئی بکری کھلوتی ہے جڑی لاغر جائیے جڑی کمزور جائیے جدے تھنا بچ دودھ نہیں ہے شیر نہیں ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرمایا صدیق اکبر نو پوچھ بکری دی اجازت دینا تیرا کام ہے اس بکری دے تھنا نو ہاتھ لا کے دودھ چو لینا محمد عربی دا کام ایدہ دودھ چو لینو محمد عربی دا کام میں صدقے جاواں امام الانبیاء مدینے دے تاجدار دے کول بکری آ گئی پر معبد بھی بڑی حیران ہو کے پئی تک دیئے کون جڑا آیا ہے خوشبوئیں مہک گئیاں ہیں ہر پاسے سمائیں مہک گیا ہے سمائیں بدل گیا ہے جڑا آیا ہے انج لگدا ہے انوار و تجلیات دی بارش پئی ہوندی ہے میرے آقا نے بکری دے قریب ہو کے بسم اللہ شریف پڑھ کے ہاتھ پھیریا جدو میرے نبی نے ہاتھ تھنا نو لایا تے بکری دے دودھ تھان جڑے دودھ نال بھر جاندے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جدو دودھ چونا شروع کیتا برتن بھر گیا تے سب تو پہلا جڑے نال ساتھی نے نا انہاں نو دودھ پلایا پھر معبد نو دودھ پلایا پھر میرے نبی نے آپ نوش کیتا میرے نبی نے لوگاں لئی سیرت چھوڑی فرمایا جڑا مصطفیٰ دا نوکر ہوئے گا
جڑا مصطفیٰ دا نوکر ہوئے گا مصطفیٰ دا غلام ہوئے گا جڑا مصطفیٰ والا ہوئے گا جڑا مصطفیٰ تے جان نچھاور کرن والا ہوئے گا او جڑا مصطفیٰ دی سیرت دا ترجمان بنن والا ہوئے گا او دا طریقہ کی ہوئے گا فرمایا میری سیرت تو سیکھ لو میرے کردار تو سیکھ لو میرے طریقے تو سیکھ لو فرمایا غلامان مصطفیٰ دا طریقہ ہے کہ پہلے آپ نہیں کھاندے پیندے پہلے دوجیانوں پلاندے نے بعد خود پیندے نے مصطفیٰ والیاں دا طریقہ ہے پہلے دوجیانوں پلاندے نے پہلے دوجیانوں پلاندے نے آنڈیاں گوانڈیاں دا خیال کردے نے سجنا بیلیاں دا خیال کردے نے رشتہ داراں دا خیال کردے نے جے پیر ہوئے تے مریداں دا خیال کردہ ہے ہائے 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 جے گوانڈی ہوئے تے پڑوسیاں دا خیال کردہ ہے پہلے دوجیانوں کھواندے پیاندے نے پھر آپ کھاندے پیندے نے میرے نبی نے پہلے اپنے امتیانوں دیتا جڑے نال تھا پھر معبد نو دیتا پھر میرے آقا نے آپ پیتا ان برتن جدو ختم ہونے والا ہو گیا فرمایا جڑا سب تو وڈا برتن ہے نا معبد اپنی کٹیا وچوں اپنی چگی وچوں او لے ہو میرے نبی نے برتن تھلے رکھیا پھر چونا شروع کر دیتا میں اکھاں بند کر کے تصورات دی دنیا اندر تخیلات دی دنیا اندر ویکھیا میں نو انج لگیا یار انج لگیا بکری دے تھنا وچوں جویں دودھ دی نہر جاری ہو گئی ہووے میرے مصطفیٰ کریم نے جدو دودھ چونا شروع کیتا نا وہ سب تو بڑا برتن پر گیا یار میں نو انج لگیا نبی دودھ چوندے آنگے معبد دی چکی دے برتن مک گئے آنگے پر بکری دے تھنا بچ دودھ دیاں نہراں جاری ہو بکری دے تھنا وچ انج لگدا جویں دودھ دیاں نہراں جاری ہو گئیاں نے سب تو بڑا برتن بھر کے میرے نبی نے معبد دی چگی وچ دتا پر بس اینی گل نہیں لوگو علامہ زمخشری نے ربیع الابرار دے اندر ایک اور بڑی مزے دی گل لکھی معبد دی خالہ دی ایک بیٹی سی جدا نام سی ہند کی نام سی ہند سی خالہ دی بیٹی معبد دی خالہ دی بیٹی جدا نام سی ہند میرے آقا علیہ السلام نے اس سفر دے دوران او دی کٹیا اندر بھی کچھ وقت گزارے آئے میرے نبی تھکاوٹ محسوس کیتا علامہ زمخشری کہندے نے میں بڑا حیرانہ معبد دی چگی والا واقعہ تے بڑا مشہور ہویا ہے لیکن اے دے ول کدی کسی نے توجہ ہی نہیں دیتی صاحب ربیع الابرار لکھ دینے علامہ زمخشری بہت بڑا امام تفسیر دے ہو گزرے نے آپ لکھ دینے کہ معبد دی خالہ دی بیٹی ہند میرے آقا نے اونا دی چگی اندر بھی پڑاؤ کیتا کچھ دیر آرام کیتا میرے نبی دی آنکھ جو کھلی آقا علیہ السلام نے پانی طلب فرمایا اس پانی نال کلی کیتی نالے ہاتھ دھوتے جس جگہ تے نبی نے کلی کیتی ہند کہندی ہے جدو اسی صبح اٹھے ہاں اسی ویکھے ہے نبی دی کلی والی جگہ تے ایک بڑا پروان درخت پھلان نال لدیا ہویا ہے ایک باری پھر آکھو سبحان اللہ جنہاں نے ہلے ایک باری بھی نہیں نہ آکھیا سبحان اللہ پھر آکھو سبحان اللہ علامہ زمخشری کہندے نے وہ اس لئی بھی توں تے گوڈیاں کر کے سال بعد بھی آ کونوں دا درخت بھی ادھے سڑ جاندے نے ادھے ہو جاندے نے میرے نبی نے کلی کیتی پودا تے نہیں سی نہ لایا وہ ہند کہندی علامہ زمخشری نے لکھیا بھی سویرے اٹھے تے درخت پروانے تے پھلانا لدیا ہویا ہائے ہائے درخت پروانے پھلانا لدیا ہوئے بس اینی گل نہیں بلکہ خوشبوواں کھل رہیاں ہویاں نے جڑے پھل لگے نے جدوں انہوں کھاندیاں تے کہندیاں نے شہد نالوں مٹھا پھل لے تے کافور نالوں زیادہ خوشبو ہے جے پیاس لگی ہوئے پھل کھا لئیے پیاس بجھ جاندی ہے بھوک لگی ہوئے تے کھا لئیے تے بھوک بھی ختم ہو جاندی ہے پیاس بھی مک جاندی ہے بھوک ختم ہو جاندی ہے خوشبو بڑی انوکھی ہے بھینی بھینی ہے میرے نبی مدینے دے تاجدار نے جتھے کلی کیتی ہے میں جملہ دین لگا یار صدقے جاواں میرا نبی پانی دی کلی کرے میرا نبی پانی دی کلی کرے اس کلی دیاں برکتاں دا عالم ہے اوتھوں جڑا درخت
نکلدا ہے درخت پھل پھٹدا ہے او جڑا پھل کھا لیندا ہے اونوں شفا مل جاندی ہے انہوں شفا مل جاندی ہے ہاں ہند کہندی ہے آسے پاسے مشہوری ہو گئی پاپولر ہو گئی گل پاپولر ہو گئی ہر پاسے اس گل نو دوام مل گیا لوگ کی کہندے نے او جڑی ہند دی چگی دے کول ایک درخت ہے نا او دا پھل کھایا کرو او بڑا خوشبودار پھل ہے بیماریاں دور ہو جاندیاں نے انہوں پھل نو کھایا بیماریاں دور ہو جاندیاں نے بلکہ علامہ زمخشری لکھ دے نے او جڑا کوئی جانور پھل کھا لیندا سی او دے تھان دودھ نال پھر جاندے سی او پر شیر ہو جایا کردا سی صدقے جاواں عام بندے دا ہاتھ کہندے نے لائف بوائے نال دھویا کرو جراثیم اتر جاندے نے ہائے ہائے ہاتھ دھو کے کھانا کھاؤ جراثیم دور ہو جاندے نے ہاتھ دھویا کرو جراثیم دور ہو جاندے نے صدقے جاواں میرے نبی دے ہتھاں نال جڑی مٹی ماس ہو گئی جنہاں نو لمس نبوت مل گیا جنہاں نو نسبت نبوت مل گئی او پھر یار میرے نبی دی نسبت دی وجہ نال جراثیم کش دوائی بن گئی جراثیم کش میڈیسن بن گئی میرے نبی نے جدو ہاتھ دھوتے ہون گے ہتھاں دا دھون جتھے ڈگے آئے اوتھوں درخت نکلے آئے اوتھوں درخت نکلے آئے تینوں میں دساں نبی دے ہتھاں دے دھون دا کی کمال ہے میرے یار دے ہتھاں دے دھون دا کی جمال ہے جتھے میرے نبی دے ہتھاں دا دھون چلا جاندا ہے اٹھن والا درخت شفا بخش ہو جاندا ہے شفا بخش ہو جاندا ہے جے دھون نال پنگرن والا درخت شفا بخش بن جاندا ہے خود ذات مصطفیٰ دا کی عالم ہوئے گا خود ذات مصطفیٰ دا کی عالم ہوئے گا میرے نبی دے ہتھاں دے دھون دا کمال ہے میرے نبی دی کلی دا جمال ہے اس کلی دی وجہ نال جڑا درخت نکلے آئے پھل کھان نال شفا مل جاندی ہے جانور پر شیر ہو جاندے نے لوگوں جڑا جڑا کھاندا پیندا پیاس بجھ جاندی ہے او دی بھوک ختم ہو جاندی ہے جس جگہ تے کلی گئی اتھوں درخت نکلے راتوں رات پروان ہو گیا علامہ زمخشری کہندے نے ایک دن ایسا آیا او جڑا درخت ہے نا درخت پھر سک گیا او دے پتے سکن لگ پے سانو خبر ملی میرے مصطفیٰ دا انتقال ہو گیا جتن نبی دا وصال ہویا درخت ادن خشک ہو گیا پھر ایک دن ایسا آیا اس درخت نہ کنڈے لگن لگ پے علامہ زمخشری کہندے نے لوگو سن لو او دن پتہ لگیا مولا علی دی شہادت ہو گئی پھر ایک دن ایسا آیا او دے تنے وچوں خون نکلن لگ پیا اسی پتہ کیتا پتہ لگیا کربلا اندر حسین شہید ہو گئے اس درخت نو میرے نبی نال پیار کنا ہوئے گا انہوں میرے نبی نال محبت کنی ہوئے گی انہوں میرے نبی نال عشق کنا ہوئے گا جس تانے اندری او عشق کی سمانا تے رومن کم او نا دا ملتے بھی روندے بچھڑے بھی روندے تے روندے ٹر دے یہ نبی دی کلی نال درخت نکلے تھے او شفا والا ہندہ ہے تے پھر میرا نبی کنا دافل بلا ہوئے گا ہائے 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 دافل بلا والوباء والقحط والمرض والعلم سی ایسے واسطے درود تاج اندر پڑھ دیں میرا نبی ایسا دافل بلا والوباء کیڑے لوگوں ایک جملہ
مولا دے دے ماں اجے تک جنہ دی آنکھ لگی ہوئی ہے اللہ کرے آنکھ کھول جائے آنکھ تیری لگے تے مدینے دے چن نہ لگ جائے اور میں تیرے تو سوال کرنا وا نبی دی زبان نہ لگی ہوئی جڑی پانی جڑا مس ہو جائے او کلی جاندی ہے او تھوں درخت نکلدا ہے جدو لب نبی دے اپنے کھل دے آن گے جڑے جملے نکل دے آن گے او کنے پھول پکھیر دے آن گے میں نو انج لگیا جدو نبی بول دے آن گے او جی میں منہ بچوں پھول چڑھ دے نے پلی کلیاں چڑھ دیاں نے بلکہ میں نو کیا لین دے نبی دے جملیاں دا رنگے ہوئے گا آسمان فصاحت نبی دیاں گلاں نبی دے جملے کوسے قضا دے رنگاں طرح بکھر ہاں جن کے ہاتھوں کا دھوول ہے آب حیات کلام نہیں اسی پڑھ دے چشتی صاحب نے نعرہ مروایا تو میں کہا چلا شیر میرے ٹھائے چڑھ گیا بھی سنائی دما کیوں نہ بھی پوری تقریر بغیر شیران تو پہلی باری سنی ہے بدر شاہ تسی شیر ہی کوئی نہیں پڑھ دے تقریر ہی ساری پوری ہو جاندی ہے ہاں جن کے ہاتھوں کا دھوول ہے آب حیات جن کے ہاتھوں اللہ کرے تسی میں نال مل کے پڑھو میں تے پورا گھنٹہ زور لا دیتا نبی دی نوکری تے اجے بھی سمجھ نہیں آئی تے پھر کسی اور طریقے نال کوئی اردو وچ پڑھ لینے پنجابی وچ پڑھ لینے میں چاہنا تہاڈے ساریاں تو ہاتھ کھڑے کر کے جڑا دوجی کمپنی دا بندہ بیٹھا ہے میں انہوں بالکل منت نہیں کردا جڑے اپنے بیٹھے نے وہ پڑھ لیو تے ہاتھ کھڑے کر کے جھنڈے بنا کے لہرا کے جن کے ہاتھوں کا دھوول ہے آب حیات جن کے ہاتھوں بے حیا جن کے ہاتھوں کا دھوول ہے آب حیات ہے وہ جانے مسیحا ہمارا نبی ہے وہ جانے مسیحا نہیں اجے وچ تھوڑے بندیاں دی ہاتھ ذرا تھلے کرو میں تانوں ایک اور بڑی مزے دی گل سناواں میری عادت ہے میں ماحول دے مطابق چلنا جتھے ہون نہ صرف مائیے ٹپے سنن والے تے مینوں او بھی بڑے آوندے نے تے جے تہاڈا انداز دسے نہ گلاں کوئی علمی اے ہجرت دا واقعہ نہیں میں اصلاح معاشرہ دا ایک اینگل لے کے چل رہا سا میں تانوں پوچھنا جدوں میرے نبی نے پانی دی کلی کیتی ہن جیڑا کنجوسی کرے تے نعرہ نہ مارے نہ میں سمجھاں گا دوجی پارٹی دا بندہ آیا بیٹھا ہے تو راتی ساری کرولیاں کردا رہا میں پنجابی ٹھیٹھ بول لینا ساری رات پانی دا مگا کول رکھ لیں تے پانی دیاں کلیاں کردا رہی پاویں ساری زندگی لنگ جائے تے جنہ چر درخت لائیں گا نہیں نکلدا نہیں نبی نے پانی دی کلی کیتی ام معبد دی خالہ زاد بہن ہند کہندی ہے صبح اسی ویکھیا اوتھے درخت نمودار ہو گیا میں تینوں پوچھنا دل تے ہاتھ رکھ کے دسی نبی دے پانی دی تاثیر ہے کہ جتھے نبی دی زبان لگا پانی چلا جائے اوتھے حیات اوتھے زندگی دے رنگ بکھر دینے نہیں گل چھوٹی رہ گئی ہے جتھے نبی کلی کر دوے اوتھوں حیات جتھے نبی کلی کر دے اتھو حیات پھٹ دی حیات سمجھ دو زندگی حیات عدم تو وجود چانا یہ میرے نبی نو اللہ نے کمال دیتا سونا تیری زبان لگا پانی کسے دے کلی سوٹ کے ویکھیاں بلا ہتھاں دا دھوون کسے نو دے کے ویکھیاں نبی دا دھوون جتھے سی پھل کھاندے سی شفا ملدی سی نا بے مثال نبی دی سیرت تو صدقے میں سرکار نو سلام پیش کراں تے کنج پیش کراں اور جتھے نبی دی پانی دی کلی چلی جاوے تے ہتھاں دا دھوون چلا جائے تیرے ہاتھ تو پڑھتے ہاتھ پاک نبی دے ہتھاں نہ لگی گرد و غبار
او دی شان وچ جراثیم کش بن جائے جتھے نبی دے ہتھاں دا دھون چلا جائے اوتھوں حیات دا چشمہ پھڑدا ہے اوتھوں زندگی دا چشمہ پھڑدا ہے اوتھے عدم تو وجود چاندا ہے پیچھے چل یوشع بن نون جتھے دو دریاواں دے ملن دی جگہ تے وضو والی جگہ آئی اوتھے مچھلی نو حیات ملی ایتھے نبی دے ہتھاں دا دھون جتھے سی اوتھے درخت نو حیات ملی نا او درخت ایسا ہے جڑا پھل کھا لوے اونوں بھی حیات ملی اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت شاہ احمد رضا خان بریلوی رحمت اللہ علیہ نے ایسے ویلے دا نقشہ کھچیا جن کے ہاتھوں کا دھون ہے بے حیات جن کے ہاتھوں ہے بے حیات ایک میں نے بندہ کہنا سا مولویاں بڑا تھکا مارے ہاتھ اتے کر لو تھلے کر لو میں کہا گل لے وے میلاد دے جلسے وچ بھی تے مولویاں ہونا نیانے ہونا وڈے بندہ تے اسا ویسے ہی گھر بیٹھے رہنا بولو تے صحیح مولوی جان نیانن جان او دا نون لیگ دا ہوئے پی پی دا جلسہ پھر اسی دیگاں بھی پھڑ کے تے کاٹنا بھی پڑواونیاں پھر اسی نال جانا اوتھے کوٹ بھی کھانی ہے بس میلاد دا جلسہ نیانے جانا تے مولوی جانا میں کہنا انہاں ہتھاں دے چنڈے بنا کے میرے مصطفیٰ دی نوکری پیش کرو پتہ لگ جاوے حضرت ابو بکر صدیق دی سیرت تے عمل کرنے والے بیٹھے نے عمر فاروق نال پیار کرنے والے بیٹھے نے ہاں جن کے ہاتھوں کا دھون بے حیات جن کے ہاتھوں کا دھون ہے بے حیات جن کے ہاتھوں کا دھون ہے بے حیات ہے وہ جانے مسیحا ہمارا نبی ہے وہ جانے مسیحا نبی ہے وہ جانے مسیحا ہمارا چل ایتھوں تک تے گل سمجھ آ گئی بھی ہجرت دا واقعہ دلچسپی دا سامان نہیں میرے نبی نے رستے وچ دسیا میرے ہاتھاں تے لگی مٹی جتھے چلے جاوے نو آب حیات سمجھیا کرا ہیں جی اس گل دیوان امام اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت شاہ احمد رضا خان بریلوی رحمت اللہ علیہ نے کر دیتے اے تے سی نا ام معبد دی کزن دی چگی وچ میرے نبی نے جدو ڈیرا لایو میں صدقے جاواں ام معبد دی چگی دی اس بکری نو سلام کیوں نہ پیش کراں او جڑی لاغر جی کمزور جی کھلوتی سی جنوں میرے نبی نے ہاتھ لایا تے تھڑاں وچ دودھ دیاں نہراں جاری ہو گئیاں لوگو جدو رات نو ابو معبد گھر آیا ام معبد دے گھر والا گھر آیا انہوں بھینی بھینی خوشبو آن لگ پئی او سنگدا ہے تے پوچھدا ہے اپنی بیگم نو زوجہ نو کہندا ہے ایک ہی یہ خوشبو کا دی آ رہی ہے انہیں آکھیا کوئی مسافر ننگیا جاندا سی انہیں میری چگی دا پھیرا پایا ہے اور ایسیاں خوشبواں کھلار گیا ہے جدوں دا گیا وے اس بکری وال ویکھ کنی موٹی تازی ہو گئی ہے آؤ بکری وال ویکھ کڈی موٹی تازی ہو گئی ہے انہیں دودھ دا برتن ویکھیا بھریا ہویا سب تو وڈا برتن ام معبد دی چگی دا بھریا ہویا ہے وہ بڑا حیران ہو کے انگشتے بدندہ ہو کے پیا پوچھدا ہے کون سی وہ بندہ کنجدا سی جڑا ایتھوں گزر گیا ہے پیچھے خوشبوئاں کھلار گیا ہے وہ کہندی ہے میں تینوں کی دساں بڑا حسین بڑا جمیل جدو آندا سی او دے چہرے تو انوارو تجلیات پھٹ دیاں سن اُدھے چہرے تے تجلیات دیوار شندی سی بڑا حسین سی بڑا جمیل سی ایتھوں ننگے آئے اُدھیاں خوشبوئاں لوگ او جڑی بکری سی نا جنہوں میرے نبی نے ہاتھ لایا ہے میرے آقا دے ہاتھ لان تو بعد پورے نبی دا دور دور نبوت ظاہری بھی ابو بکر صدیق دا دور بھی فاروق اعظم دا دور بھی دور فاروقی تک صبح بھی دودھ دین دی رہی شام میں بھی دودھ رہن دی رہی حتیٰ کہ 18
18 سال ہوتے تو بعد وہ حیات رہی بکری بکری میرے نبی دے ہتھاں دے فیوز و برکات اگے لوگاں تے ونڈ دی رہی لوگوں میرے نبی دی سواری چل دی جدو ایتھوں گزری صدقے جاواں پچھو بریدہ اسلمی بھی نبی دے تاکو بچ آ گیا اج 100 اونٹ ملنے نے جڑا میرے نبی نو گرفتار کر لے گا 70 بندے نال لے کے آخری جملے اختصار نال عرض کر دیاں بریدہ جدو نبی دے پچھے گیا ابو بکر صدیق پھر پیچھے ویکھ دے نے کدی اگے ویکھ دے نے کدی دائیں بائیں ویکھ دے نے عرض کیتی آقا جی ایک دشمن اور پیچھے آ گیا میرے نبی نے زلف واللیل نو چٹکیا ہوئے گا نبی نے انج پیچھے گردن گھمائی ہے اور جدو بریدہ نے میرے نبی دی چلک ویکھی اگے ہاتھ بن کے کھلو کے کہندا ہے سونیا مینوں چھڈ میں کانا سونی صورت والیا میں تینوں پوچھنا چاہنا تو کون ہے میں تینوں پوچھنا چاہنا تو کون ہے میرے نبی نے جو پوچھا کون ہے بھی کتھوں آیا ہے جلال ہوئے تے انج دا کمال ہوئے تے انج دا کون ہے انہیں آکھا مینوں چھڈ سونے تیرے ورگا سونا اج تئی ویکھیا ہی نہیں تیرے ورگا جمیل ویکھیا ہی نہیں اونوں کی پتہ ہوئے جنوں پکڑن لئی آیا بیٹھا وا حسین سامنے کھلوتا ہے فرمایا میں محمد بن عبداللہ ایڈا جلال یہ نہ کہے میرے سرکار لوک کے ہجرت کیتی ہے ہائے ہائے وہ 70 بندے نہ لے کے آیا کھلوتا ہے کلا نہیں میرے نبی نے دسیا کہ نبی تو پڑھ کے بہادر کوئی نہیں نبی تو پڑھ کے جلال کسے دا نہیں اللہ دی توحید دا اعلان نبی تو پڑھ کے اور کون کا میرے مصطفیٰ نے دسیا ان اللہ معنا صدیق اکبر اللہ تیرے نال بھی ہے اللہ میرے نال بھی ہے میرے نبی فرمایا میں محمد بن عبداللہ اللہ دا رسول ہاں انہیں آکھیا سونیا جدو تیں ویکھیا نہیں سی بڑیاں گلاں کرنا سا آقا جی ہن کلمہ پڑھا کے پکا ہی غلام بنا لو میرے نبی نے جدو کلمہ پڑھایا حضور دے نال نال چل پیا رستے وچ ہولی جی سرگوشی کر کے پوچھدا ہے آقا میرا دل کردا ہے مدینے دے لوگ باہر نکل کے استقبال کردے ہون گے آمد مصطفیٰ دا موقع آئے جدو کوئی مہمان آئے حق میزبانی یہ ہوئی ہندہ لوگ کروں باہر آ کے استقبال کرنا اتنا نہ ہوئے اگلا نے پتہ بھی ہوئے مہمان آ رہے تھے گھر والے اندر ہی بیٹھے ہونا اگلا بندہ 20 منٹ آ کے باہر انتظار کرے تو پھر دروازہ کھلے استقبال ہے کہ لوگ مدینے دے لوگ آ کے اچیاں پہاڑی دیاں چوٹیاں تے بہ جاندے نے صبح تو شام تے دوپہر تے میرے نبی دا انتظار کردے نے جدو چنگی دھوپ تاں چڑھ جاندی ہے پھر انتظار کردے کردے گھراں نوں مڑ جاندے نے ادھر بریدہ سلمی کہندا یا رسول اللہ یا حبیب اللہ مدینے دے تاجدارو میں چاہنا نال پرچم بھی ہونا چاہیے میرے آقا فرمایا ٹھیک ہے بریدہ اسلمی نے سر تو انج پگڑی لائی سر دی دستار لائی تو بازار جاندہ ہوں میں تیری پگڑی کوئی لا کے تھلے سوڑ دے بے بندے مرن لڑن تک تیار ہو جاندے نے اے بندے دی عزت ہوندی ہے پگڑی لائی انہوں نیزے دی نوک تے ٹانگ کے بریدہ سلمی چنڈا بنا کے میرے نبی دے نال نال چل پہ پچھے 70 بندے بھی کلمہ پڑھ کے نبی دے سیاپی بن کے ایک جلوس پورا تیار ہو گیا جس ویلے مدینے دے قریب پہنچے دوپہر دا ویلا ہون والے مدینے دے لوگی انتظار کر کر کے صبح تو دوپہر تک گھرانوں واپس مڑ گئے سن اوتھے ایک یہودی پیا پھردا سی اچانک میرے نبی دے نظر جو پئی مدینے دے چند امام الانبیاء نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو ویکھ کے پیچھے مدینے والے منہ کر کے کہندا لوگو او جدا انتظار پہ کر دے سو او مکی ماہی عربی آ گیا ہے او مکی ماہی عربی آ گیا سان کملی دی جھومب مار کے آ گیا سان کملی دی جھومب مار کے مل کے پڑھو یار آ گیا سان
جویں تسی ٹھلے ٹھلے بول دے من لگدا تساں ربیع الاول تک جلوس دی تیاری کوئی نہیں کرنی اے بس کلا دو چار بندے اپنا گھر سجا لینا ہے اینے ٹھلے بیٹھو گے گل نہیں بننی گھراں نوں سجا دیو بازار سجا دیو اپنے پتر دی شادی ہوے تے 20 لاکھ لا لویں چنگے ہوٹل دے اندر جا کے کھانیاں دا ارینج کروا لیو آمد مصطفیٰ دا موقع ساریاں خوشیاں نیویاں رہ جانیاں چاہیدیاں نے میرے نبی دی آمد دی خوشی اس نعمت عظمیٰ دی خوشی سب تو بلند ہو جانی چاہی دیئے لوگوں تیری خوشی دے اظہار تو پتہ لگے 12 ربیع الاول نو کہ آج نبیاں دا امام آگے آئے ساتھ جاگ والے منہ دسنا نہ پوے آج 12 ربیع الاول میں تیری تیاری پیا کروانا تیری خوشی دا اظہار دسے تیریاں چنڈیاں لان دا طریقہ دسے تیرے بینر لان دا طریقہ دسے تیرے بنیرے سجان دا طریقہ دسے تیرے خوشی چہرے دا امپریشن دسے کہ انہاں دا نبی آ گیا ہے انہاں دا رسول آ گیا ہے نبیاں دا امام آ گیا ہے کلیم اللہ دا پیر آ گیا ہے تینوں منہ نہ دسنا پوے تیرے بیٹے دی شادی ہوئے نا تے دسنا نہیں پیندا پھوڑی آلے گھر دا بھی پتہ لگ جاندا ہے تے شادی آلے گھر دا بھی دوروں ہی پتہ لگ جاندا ہے تریاں اوتھے بھی بچھدیاں نے تریاں ایتھے بھی بچھدیاں نے انہاں دا رنگ ہور ہوندا ہے انہاں دا رنگ ہور ہوندا ہے بس تیرے رنگ تو پتہ لگ جائے سلطان الانبیاء آ گیا ہے اس تو بعد کے میرے کول سمجھان دا طریقہ کوئی نہیں ایدے تو بعد کے میرے کول سمپل طریقہ کوئی نہیں ایدے تو بعد کے اور میرے کول سلیقہ کوئی نہیں انہی گل کرنا یار مدینے دے لوگاں وال ویکھ کے کہندا آ گیا سونا کملی دی جھمب مار کے آ گیا سونا کملی دی جھمب مار کے آ گیا سونا کملی دی جھمب مار کے جدیاں راباں پڑے ویکھ دے رہ گئے جے تساں نہ پڑھیا تو تین ایتھے ہی بجا دینے نے میرا دل کردا سی حضرت سلمان فارسی بھی رستے میرے نبی نو ملے سی ہائے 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 تے تبا ہمیری والے خط والی گل کراں تے پورا خطاب ایتھے بندا ہے سلمان فارسی دی ملاقات دی گل کردا تے خطاب پورا بندا سی ام معبد دی چگی دا کلا نقشہ کھچدا تے خطاب اللہ دی قسم پورا بندا سی نبی دے دھوون تے مثالاں دین لگ پیندا قرآن وچوں یا حدیث وچوں تے پوری سپیچ ایک سبجیکٹ ایتھے بندا سی غار ثور تو لے کے میں بڑا شارٹ کٹ چلدا آیا میں تینوں دسنا چاہنا کہ جدوں نے مدینے والے منہ کر کے آکھیا اوے جے انتظار وچ پہاڑ دیاں چوٹیاں تے بہندے سو آ جا مدینے دا چن آ گیا نے آکھیا آ جاؤ مدینے دا چن آ گیا میں نہیں بیان کردہ رستے وچ سلمان فارسی دی نبی نال کیویں ملاقات ہوئی وہ 400 سال دی عمر پان والو حضرت سلمان فارسی نبی دے انتظار وچ کنیاں مصیبتاں چلدا نبی دی نوکری دین واسطے مدینے کیویں آیا بس اشارہ دے کے اگے چلنا مدینے دے لوگ نبی دے استقبال واسطے آئے میں نہیں دستا ابو ایوب انصاری دا گھر حقیقت وچ طبا ہمیری نے کس دور کس طریقے نال ایتھوں بھی شارٹ کٹ چلا جانا بس اینی گل کرنا جدوں مدینے دے لوگ نبی دے استقبال لئی باہر نکلے تے مینوں انج لگیا کیویں فضاواں وچ ترانے پڑے جاندے ہون گے جنت دیاں حوراں دروازے کھول کے نبی دے سیرے پڑدیاں ہون گیاں تیرا اپنا عشقی شہزاد بدر دی اپنی محبت مینوں لگیا فضاواں اندر نغمہ سرائی ہو رہی ہوے گی پرندے بھی پھڑ پھڑا رہے ہون گے میرے نبی دے مدینے بچ آمد دا میرے نبی دا استقبال کر رہے ہون گے تے میں نو اپنے رنگ چینج پڑھ لین دے بن گئی بات ان کا کرم ہو گیا جنہ میں زور لایا نا میں نو خبر پہنچنی چاہیے دے سات چک دی گلی گلی وچ نبی دے میلاد دی محفلاں سجیاں نے لکھاں نال محفلاں نہیں سجدیاں کروڑاں نال نہیں سجدیاں تینوں جنی ہمت ہوے اپنے بچیاں نو لے کے گھر درود و سلام دیاں پھل پتیاں نچھاور کری نبی دے میلاد دا جشن ہو جاندا ہے
اللہ دی قسم ہے تو ود کے کسے اور چیز دا ثواب نہیں میرا سبجیکٹ نہیں تے میں تینوں دسدا کل بفضل اللہ دی تفسیر تے جدو میرے نبی مدینے اندر استقبال ہونے والے استقبال کیتا فضاواں گونج اٹھیاں پرندیاں نے نغمہ سرائی کیتی بن گئی بات ان کا کرم ہو گیا شاخ نخل تمنا ہری ہو گئی بن گئی بات ان کا کرم ہو گیا فرش پر بھی ہوا ایتھے چلنا سی پوری تقریر سپیکر کتنے چلنا سی ایتھے چلنا سی فرش پر بھی ہوا ذکر صلی اللہ تسا کلے ہیں ایتھے چلنا عرش پر بھی ہوا چرچا سرکار کا فرش پر بھی ہوا ذکر صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ عرش پر بھی ہوا چرچا سرکار کا ہر طرف سجے گئے محفل مصطفیٰ ہر طرف سجے نہیں تسی ساتھ نہیں پہ دیں دے میں تے سرکار دی محبت انج پیا اڑنا وا میں چاہنا تے نور 12 ربیع الاول میلاد جشن دینا لے کے چلا ہر طرف سجے گئے محفل مصطفیٰ ہر طرف سجے اللہ کرے جڑا 12 روزہ مسجداں دے محفلاں دا سلسلہ چلے آئے نو اے گلی گلی آ جائے بازار بازار آ جائے گھر گھر آ جائے ہر طرف سجے گئے محفل مصطفیٰ ہر طرف یا نبی ہو رنگی ہو رو جائے منظر کشی کردہ میرے نبی دی سواری مدینے اندر آئی میں مقام قباء دی گل کراں تے مقام قباء دے قریب نبی نے پہلا جمعہ پڑھایا ہی اوتھے جمعے دا جڑا خطبہ دیتا ہے پوری کائنات واسطے وکھرائی رنگ دیندا ہے اس خطبے تے جے میری زندگی ہوئی تہاڈی زندگی میری زندگی جے ساتھ رہیا تے کدی کلے خطبے تے بھی خطاب کراں گا میرے نبی نے کائنات اندر سب تو پہلا جمعے دا خطبہ مقام قباء تو نکلے کھلے میدان اندر جمعہ پڑھایا میرے آقا نے اوتھے میرے آقا نے خطاب کیتا لوگاں نو ایڈریس دیتا لمبا چوڑا خطبہ اس گل نال نہیں جاندا یار میرے نبی مقام قباء جدو مدینے اندر انٹر ہوئے او خاص بستی وچ گئے مدینہ جنوں پہلے یسرب کہندے سی حضرت انس رضی اللہ تعالیٰ کہندے نے میری عمر 8-9 سال نکا جا بچہ ہے نکا جا بچہ ہے 8-9 سال تو آکھیں گا بدر شاہ خطاب دے رنگ دئی پیا جانا ہے ایتے تیرے اپنے جملے نے ایتے تیری منظر کشی ہے لوگ اس حدیث پاک دستی ہے انس ننا جا بچہ ہے چھوٹا جا بچہ ہے نبی دا صحابی ہے کہندہ ہے 8-9 سال عمر میں ویکھیا نبی دی سواری پئی آندی ہے مدینے اندر داخل پئی ہوندی ہے اوے میرے نبی دے چہرے دے انوار و تجلیات نال اوے پورے مدینے دے درو دیوار چمک اٹھے نے میں نہیں کہندا میرے نبی دا صحابی کہندا نکا جا بچہ کہندا پہلی نظر پئی نبی دی سواری مدینے اندر آ گئی مدینے دے لوگ نبی دے استقبال لئی آ گئے 70 بندے نبی دے نال بریدہ اسلمی نالو بھی جلوس کٹ کے پہ ہوندے نے خطاب ختم ہو گیا نبی دی سواری مدینے دیاں گلیاں وچوں پئی جاندی ہے تے ننیاں ننیاں بچیاں مکاناں دیاں چھتاں تے چڑھ گئیاں میں نہیں پڑھنا ہونا کی پڑھیا ہے بس اینی گل کرنا نبی دیاں نعتاں پڑھ دیاں نے
نبی دیاں نعتاں پڑھ دیاں نے تالال بدر علینا پڑھ دیاں نے چھڑ دے یار میں اس گل نو بھی اگے لے جانا عورتاں تے مرد بھی مکاناں دیاں چھتاں تے چڑھ گئے عورتاں بھی چڑھ گئیاں مرد بھی چڑھ گئے میں کہنا یار کہ ہو جا منظر ہوئے گا جدو میرے نبی دی سواری مدینے بچ آئی ہوئے گی لوگ چھتاں تے چڑھ کے اپنے مدنی ماہی عربی ٹھولن دا استقبال کردے آنگے تے انصار دے مسلح جوان نالے میرے نبی نال جلوس لے کے جاندے میرے نبی نال جلوس لے کے جاندے ہونگے نبی دی سواری مدینے اندر آندی ہوئے گی تے ننے ننے بچے مسلم شریف جلد دوسری کہندے نے یا محمد یا رسول اللہ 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 تے نعرے لاندے نے پھر میں کیوں نہ آکھاں آمد مصطفیٰ دا میں پھر کیوں نہ آکھاں جشن مصطفیٰ منایا جا رہے آمد دا جشن منایا جا رہے کیوں نہ آکھاں فضانیاں فضائے اندر ترانے میرے نبی دے پڑے جا رہے نے نبی دے قصیدے چھتاں دے جدو بچیاں پیاں پڑھ دیاں نے یار جمعہ دا وقت اوپر ہو جائے گا میرا عشق تے محبت عالم جو بندے بے بڑے بڑے رئیس تے امیر نبی دی سواری وال نظراں کر کے عرض کردنے آقا جی آج کتے ساڑھے کارے آ جاؤ ساڑھے کار نو رنگ لگ جائے گا پر میرے نبی دی سواری اے لوکاں دے امیران دے کرائیں گو ننگ گئی رئیسان دے کرائیں گو ننگ گئی تاج والیاں دے کرائیں گو ننگ گئی راج والیاں دے کرائیں گو ننگ گئی میں نو اینج لگے ماڑی کلی سی خوش بختی ایوب دی جتھے جا کے رکی ڈاچی محبوب دے نیویں آدھا پروں نائے میرا نبی نیویں آدھا پروں نائے میرا نبی نیویں آدھا آج عہد کر کے جا جے کول پیسے ہیں نہیں تے جے کول نہیں اپنے گھر وچ بچیاں نو لے کے میلاد مصطفیٰ دا جشن بنانا ہے نیویں آدھا پروں نائے میرا نبی نیویں آدھا پروں نائے میرا نبی اے کوٹھیاں تے چڑھے ویخ گئے نیویں آدھا پروں نائے میرا نبی نیویں آدھا پروں نائے میرا نبی کوٹھیاں تے چڑھے نبی دی سواری جس ویلے گلیاں چو چلدی چلدی امیران رئیسان دے گھراں تو چلدی چلدی ادھر بچیاں نے تانگ لائی ادھر مردان نے تانگ لائی ادھر عورتاں نے تانگ لائی پر سواری ابو ایوب انصاری دے گھر اگے چلی گئی او ابو ایوب انصاری دا گھر جڑا ہے ہی میرے نبی دا پہلے ہی سی جڑا طبہ حمیری نے نبی واسطے ہی بنایا سی میرے نبی دے استقبال واسطے نبی نو گفٹ پیش کیتا سی میرے نبی دے استقبال واسطے پہلے تحفہ تن بنایا سی جدو نبی دی سواری چلدی چلدی اس گھر دے اگے جا کے رک گئی ایتھوں چہتاں بڑیاں نکل دیاں نے میں بس کلوز کر دینا سواری رکی ابو ایوب انصاری بھی گھر مصلی بچھا کے روندے ہونگے مولا ایتھے تے ایڈا مدینہ ہے سارے نبی دے انتظار اتنے اللہ جانے میرا نمبر آوے کہ نہ آوے مولا میں غریب ہاں تو تے غریب نوازیں سونیا میں تے مسکینہ تیرا نبی لجپال
اج کتی انج ہو بے تیرے یار دی سواری چلدی چلدی میرے بوئے تے آ جائے جدو حضور دی سواری ابو ایوب انصاری دے کار دے گئی اندر ابو ایوب انصاری نو بھی پتہ لگ گیا حضور آگے نے دوڑ کے آئے میرے آقا دا سامان چکے آؤ ایک عاشق نے نقشہ کھچے آؤ کہندہ ہے چھوٹیاں چھوٹیاں بچیاں بھی تانگ لا کے مکانہ دیاں چھتاں تے نبی دا استقبال پیاں کر دیاں سان جدو اونا ویکھیا سرکار ساڑھے کر نہیں آئے سرکار تے ادھر چلے گئے او بھی پردیاں ہونگیاں ویکھو نہیں ویکھو اڑیو کم محبوب دے ویکھو نہیں ویکھو اڑیو ویکھو نہیں ویکھو چن چودویں دی رات دا ویکھو نہیں ویکھو چن چودویں دی رات دا آؤ ٹریا آندا ہے آؤ ٹریا آندا ہے ٹریا آندا جویں دولہا اے برات دا دولہا اے برات دا دولہا اے برات دا دولہا اے برات دا ویکھو نہیں ویکھو اڑیو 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 ویکھو نہیں ویکھو اڑیو ایک کام محبوب دے کام محبوب دے ویکھو نہیں ویکھو اڑیو کام محبوب دے ڈاچی تے کھلو گئی جے او بوئے ایو ڈاچی تے کھلو گئی جے ڈاچی تے کھلو گئی جے ڈاچی تے کھلو گئی جے او بوئے ایوب دے دعا کرنا